ایک صحابی نے انہوں کا نام حضرت زماد رضی اللہ تعالی عنہ. مسلم شریف دے اندر حدیث نمبر 868 یہ مکمل واقعہ موجود ہے صحیح مسلم شریف دے اندر. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے اے غلام اجے اسلام قبول نہیں کیتا. بڑا عجیب انداز ہے انہاں دا اسلام قبول کرن دا. یہ اپنے علاقے چ قبیلہ از شنوعہ انہاں دے ازد شنوعہ انہاں دا قبیلہ یہ مکے شریف دے نہیں سن باہر دے سن تے اے جن کڈن چ بڑے مشہور سن. لوکاں دے جن کڈدے ہوندے سن بڑا مشہور ہوندے نا بعض بندے علاج کرنے فلانا بندہ بڑا مشہور ہے. انہاں تک گل کردیاں کردیاں انہاں تک بھی اپڑ گئی. لوگ ہون مکے دے آندے ہوندے سن کہ اے جڑے نبی نے انہاں نوں کوئی جن چمبڑے آ انہاں تے کوئی جادو ہوئے آ. گلاں ٹردیاں ٹردیاں زماد کول بھی ٹر گئیاں. آندے نے میرے دل دے وچ خیال آیا کہ تینوں جو اے ملکہ ملے ہے تے تو جا جے کسے دا علاج تیرے کول ہوندا ہے تے تو کر دے. آندے نے میں مکہ شریف چ آ گیا تے لوکاں مینوں ڈکنا شروع کر دیتا تو بھاویں کڈا کاریگر ہے تو جے اوتھے جائیں گا تے تو او رہنا نہیں. آندے نے میں لوکاں نوں کہ لو انی رأیت ھذا الرجل مینوں ایک بار او بندے نال ملاؤ تے صحیح. حضرت زماد آندے نے مینوں ایک بار ملاؤ تے صحیح. لعل اللہ یشفیہ علی یدی ہو سکتا ہے میرے ہاتھ نال ہی انہوں شفا لب جائے. کیسی حیرانگی والی گل ہے کہ جن ساری کائنات دے جن کڈنے نے جن ساری کائنات دے جن کڈنے نے انہاں دے جن کڈن آ گیا. یہ تقدیر کھچدی ہے پئی تے اس زلف دی زنجیر چ آ جانا ہے جتھے قید ہو کے کدی کسے نکلن دی کوشش نہیں کیتی. آندے نے میں لوکاں نوں کہا کہ مینوں ایک بار ملاؤ تے صحیح. ٹردیاں میری حضور نال ملاقات ہو گئی. آندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدوں ویکھیا تے میں کہا یا محمد انی ارکی من ہذہ الریح. اے محمد صلی اللہ علیہ وسلم آ جڑی تانوں بیماری لوگ مینوں دستے نے نا میں دا دم کرنا وا. میں انی ارکی میں دا دم کرنا میں دا علاج کرنا وا. حل لکا کیا تسی پسند کرو گے کہ میں تہاڈا علاج کراں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم چپ نے. حضور صلی اللہ علیہ وسلم نے کوئی جواب نہیں دیتا. تے ویکھو یہ اس محبوب دے جن کڈن آیا جن نے پوری دنیا دے کڈنے تے اس محبوب نو آندا پیا مینوں اجازت دیو میں تہاڈے جن کڈاں جن نے فرمایا کہ لوگو ہر انسان جدوں پیدا ہوندا ہے اللہ تعالیٰ او دے نال ایک جن وی کھلدا ہے جیڑا اونوں گمراہ کرن دی کوشش کردا رہندا ہے. اونوں کرین کیا جاندا ہے. صحابہ نے عرض کیتی قالوا وا ایاک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں تسی اس کائنات چاہے کیا تواڈے نال بھی او جن آیا سی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال وا ایا ہاں میرے نال بھی آیا سی پر او دا معاملہ تواڈے والا نہیں سی. آؤندا تے تواڈے نال بھی سی جدوں میرے نال آیا ولکن اللہ اعاننی علیہ فاسلم فلا یامرنی الا بخیر. اور سنو تواڈے نال تے آوندا نا گمراہ کرن واسطے جدوں میرے نال آیا میرا ودھوہا دا مکھڑا ویکھیا تے مسلمان ہو گیا تے ہن کبھی خیر دے علاوہ نے مینوں گل ہی نہیں دسی بجائے دے کہ او مینوں ڈوردا ہور پاسے. ہن جدھر میں محمد آنا وا میرا او دے نال ہی جاندا ہے جدھر میں ٹورنا ادھر ہی وہ ٹرتا رہتا ہے. یہ ہوں وہ جن کڈن آیا یہ مقدر لیا نے پہ آندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جواب نہیں دیتا. تے انج دے موقع تے جواب دینا بھی نہیں چاہیے جڑا بندہ ایڈا سخت مائنڈیڈ ہے کہ انہوں پتہ ہی نہیں لگتا پیا. حضور چپ کیتے رہنے. جدوں انہاں دیاں گلاں مک گئیاں نے نا تے پھر او لفظ زبان چوں نکلن لگے نے او سلسبیل زبان چوں نکلن لگی ہے جڑی بنجر زمیناں نو کھیتی باڑی دے قابل کر دیندی. او لفظ زبان چوں نکلن لگے نے جڑے لفظ نکلن تے آسمان دیاں ہوراں
تے فرشتے چومن واسطے آ جاندے نے۔ مصطفیٰ کریم دی زبان اقدس ہلی تے خدا دی بارگاہ چ آپ نے اللہ دی تعریف کیتی۔ جدوں لفظ حضور دی زبان چوں نکلے حضور نے فرمایا ان الحمد للہ نحمدہ ونستعینہ من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا ساریاں تعریفاں اللہ واسطے نے، اسی او دی تعریف کرنے ہاں تے او دے کول مدد منگنے ہاں، تے جنوں او خدا ہدایت دے اونوں کوئی گمراہ نہیں کر سکدا، تے جنوں خدا گمراہ کر دے اونوں کوئی ہدایت نہیں دے سکدا۔ اشہد اللہ اگوں ہن خطبہ حضور دا جاری ہے، اے لفظ پڑھے اگوں حضور نے پڑھیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ شریف پڑھیا، حضرت زماد آندے نے کہ جدوں میں لفظ سنے میں تے آندا تھا میرا انہاں تے اثر ہوئے گا، آندے نے جدوں میں لفظ سنے انج جویں میرے دل دا دروازہ کھل گیا، میرے دل دے سارے کواڑ کھل گئے۔ جدوں حضور نے لفظ پڑھے تلاوت کیتے آندے نے میرے تے انہاں لفظاں دا اجیا اثر ہویا، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ عرض کیتی عائد علیہ کلماتک حضور ذرا ایک بار پھر پڑھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر پڑھیا ان الحمد للہ نحمدہ ونستعینہ من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ۔ آندے نے جدوں دوسری بار پڑھیا میرے دل نوں ہور کہنا آیا، میں پھر عرض کیتی حضور ایک بار پھر پڑھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن ویکھو کڈا خوش بخت ہو صحابی، مصطفیٰ دی زبان چوں خطبہ نکلدا ہوئے تے اس خطبے دا آہنگ کی ہونا ہے، او خطبہ کنج نکلدا ہونا ہے تے اوتھے تے ایک بارا جڑا جاندا ہے او ذبح ہو جاندا ہے، اے تیسری بارا سندا پیا تے دل دیاں کفیتاں کنیاں کو بدلیاں ہوئیاں نے۔ اے او محبوب دی زبان ہے جڑی زبان مردیاں نو زندگیاں عطا کردی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو تیسری مرتبہ اوفی کلمات ادا فرمائے تے زماد کہن لگے لقد سمیت قول الکہنتی و قول السحرتی و قول الشعراء۔ اے محمد صلی اللہ علیہ وسلم میں کوئی عام بندہ نہیں جے، میں جہاں دیدہ بندہ وا، میں بڑی دنیا پھری ہے، میں بڑے بڑے کہانتاں والیاں بندیاں دیاں گلاں سنیاں نے، میں بڑے بڑے شعراں والیاں بندیاں دیاں شاعراں دیاں نظماں سنیاں نے، میں بڑے بڑے جادوگراں دیاں گلاں سنیاں نے، انہاں دے جادو دے کلمات سنے نے، پر آ جڑا کلام تساں سنیا نا فما سمیت مثل کلماتک ہؤلاء، اے میں اج تک اے دی مثل کوئی کلام ہی نہیں سنیا۔ اے جڑے تساں الفاظ ادا فرمائے نے حضور میں ساری زندگی پھردا رہا، میں کوئی عام بندہ نہیں، بڑا پھرن ٹرن والا بندہ وا، پر انہاں دے نال دے میں کلمے کسے کولوں نہیں سنے۔ دیکھو ایتھے ایک چھوٹی جی گل نوٹ کرن والی ہے وے کہ جدوں بندے تے خدا دا کرم ہوندا ہے نا تے حضور دی محبت سینے 'چ آوندی ہے تے حضور دی مثال تے دور دی گل ہے، حضور دی زبان ورگی حضور دیاں گلاں ورگیاں گلاں بھی نہیں کسے دیاں مثال ہوندیاں، اونوں اے محسوس ہوندا ہے، او دا ایمان بن جاندا ہے کہ اس محبوب ورگی اس محبوب دی گل ورگی کسے دی گل بھی نہیں ہو سکتی، اس محبوب دی مثل تے بڑی دور دی گل ہے، او دی گفتگو دی مثل بھی نظر محبوب محب نو نہیں آندی۔ آندے نے اینیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم یا جدوں میں اے گلاں سنیاں وَلَقَدْ بَلَغْنَا نَعُوسَ الْبَحْرِ، حضور دیاں گلاں انج سن جویں سمندر دی تہ چ جان والیاں گلاں ہون، دل نو انہاں سمندر نال تشبیہ دتی کہ حضور دیاں گلاں زبان چوں نکلدیاں سن دل دی تہ چ جاندیاں سن۔ آندے نے جدوں یہ گلاں سنیاں ہاتھے یادا کا ابایعو کا علل اسلام، میں کہ حضور اپنا ہاتھ اگے کرو مینوں اسلام دی بیعت کر لو۔ دیکھو جدوں حضور دی نگاہ اقدس پوے آیا جن کڈے نے تے نکلن اپنے لگ پے دے، سودا لینے بازار گئے ہم
ہاتھ اس کے بکے جس کے خریدار گئے ہم. گھروں اسی انہوں خریدن گئے سا، جنوں خریدن گئے سا انہیں مول لے لیا. آئے سن شفا دین، پر پتہ نہیں سی میں خود مریض ہاں. اس چیز کا پتہ نہیں سی کہ میں خود مریض ہاں. آئے شفا دے سن تے شفا لے کے ٹر گئے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ہے نا، حضور دی بارگاہ تے بنا میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا، حضور کو کوئی ایک قطرہ منگے تے عالم ہوندا ہے، میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں، دربے بہا دیے ہیں. کوئی قطرہ منگے میرے آقا سمندر دے دے نے، کوئی حقیر چیز بھی مانگ لوے تے میرے آقا انہوں موتی تے لال عطا کر دے. لب واہ ہیں آنکھیں بند ہیں پھیلی ہیں جولیاں، لب واہ ہیں آنکھیں بند ہیں پھیلی ہیں جولیاں، اتنے مزے کی بھیک تیرے پاک در کی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جدوں ایک کلمات سنے تے کاہنا دا کلام بھول گئے، شاعراں دیاں نظماں بھول گئے، شاعراں دیاں غزلاں بھول گئے، جادوگراں دیاں گلاں بھول گئے، ہر چیز بھول کے حضور دی بارگاہ چ ہاتھ اگے کر دیتا. حضور اسلام دی دولت عطا کر دی. تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جماعت تو کلمہ پڑھ لیا، جا میں تینوں تیری قوم ال مبلغ بنا کے کلنا ہوں. پہلی ملاقات کی مبلغ مصطفیٰ کریم نے قوم ال بنا کے کل دیتا. تے پھر حضور صلی اللہ علیہ وسلم آپ دی تے آپ دی قوم دی بھی بڑی عزت کرتے سن. کسے سریا کسے جنگ تے سریا اس جنگ نو کیا جاندہ ہے جڑی باقاعدہ جنگ نہ ہوئے، جدے وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کچھ صحابہ نو کسے مشن تے بھیجیا ہوئے، کسے سریے تے گیا تے رستے دے وچ وضو کرن واسطے حضرت جماعت دا قبیلہ سی، اس قبیلے چوں اس قوم چوں ایک برتن لیا صحابہ نے کہ او برتن واپس نہ کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تساں کوئی چیز تے نہیں جماعت دے پنڈ چوں لئی؟ انہاں کہا حضور ایک برتن ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ردوہا فإن ہؤلاء قوم زمان، جماعت جاؤ اے پانڈا واپس کرو، تانوں نہیں پتا ہے جماعت دی قوم دا برتن ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اینی عزت کرتے ہوندے سن حضرت جماعت دی وجہ تو آپ دی قوم دی بھی.